بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ھذا الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرا دلیلم معینن حتی تسکنہو ورزقتاون وتمتعہو فیہا طویلا یا ربا محمد و آل محمد اجل فرجا قائم آل محمد اللہم سخر لی قلوب کل مخلوقات یا توابا بحق یا شمس الہ مقلبو یا مقلب القلوب یا مسافر شام ادرکنی فی سبیل اللہ الہی بحق الحسین ذکر حسین علیہ السلام دی اس مجلس نو قبول فرما مالک اللہ بانیان خمسہ منتظمین معاونین حاضرین مجلس دے عزت رزق بختچ بے بہا اضافہ فرما الہی سن رزق شعور عطا فرما سارے آمین آکھو دربار حسین علیہ السلام دعا رد نہیں ہوندی تو مطمئن ہو کے دعا دے بعد آمین آکھیا کرو مومن دی آمین تے مہر لگ دی مالک اللہ ملک پاکستان دی حفاظت فرما الہی سن ویسا بنا جیسا اے چاہ دن اسی ذاکر نہیں ہاں دعا منگو ذاکر ہو جائیے اسی عزادار نہیں ہاں دعا منگو عزادار بن جائیے اسی ماتمی نہیں ہاں دعا منگو علی اکبر بادشاہ دے ماتمی بن جائیے کریم اللہ سن 14 دی معرفت عطا فرما الہی سن ویسا بنا دے جیسا 14 چاہنے توڑے کان بہت بڑی دعا پہ منگدا اپنی اپنی غرض اور ضرورت دے تحت آمین آکھ لینا مالک اللہ جڑے مومن عزادار قرضدارن امام علی ابن موسیٰ الرضا دے خزانے چوں اتنا وسیع رزق عطا فرما اپنے قرضے ادا کر سکے لکھن دعاوان دی ایک کی دعا اور جتنے زن و مرد جتنے قدم چل کے دربار حسین چاہے ہو مالک ایک ایک قدم دے عوضج اجر کثیر عطا فرما چاچے کمرن مالک صحت علی لمبی زندگی عطا فرما بھائی علی رضا نو مالک صحت نال لمبی زندگی عطا فرماوے یہ نور کا فیملی یہ خاندان یہ پورا شرک پور عزادار موالیان حیدر کرار نو ماں حسین دی کس دا محتاج نہ بڑھا لکھن دعاوان دی بھائی محسم بیمار ان مالک ذکر دے صدقے شفائے کلی عطا فرماوے ساڑھے بھائی سردار نعیم خان دے مالک درجات بلند فرما لکھن دعاوان دی ایک کی دعا ایک کی التجا الہی رسم نل نہیں جڑے تڑپ محسوس کر دے ہو بارویں دی زیارت دی اور بارویں دے ظہور دے انتظار زندگی گزار رہے ہو وہ گڑ گڑا کے دل نال روح نال آمین آکھنا مالک اللہ بارویں حجت دے ظہور تاجیل فرما ایسی صلوات پڑھو دعا آج جی مستجاب ہو جائے نعرہ تکبیر مجمع ڈھیرے خوش ہو کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ اونچا کرو مولا غدیر نو سلام پیش کر کے بولو حیدری حسینیت مجمعنی قوم بولے حسینیت جاگ کے بولو حسینیت میرا خیال ہے اس سے حسینیت واسطے ہی روز اکٹھے ہونے ہیں تو اے نعرہ فضائے گونجنا چاہیے سارے بولو حسینیت
یزیدیت آل محمد دے دشمن تے لعنت ایڈی وڈی صلوات ہوئے کربلا لے راضی ہو جاوے اجازت ہے جناب اجازت ہے جی اس دروازے دی سخاوت دی بات شروع پہ کردہ چلو پہلا لفظ میں تھونوں ہدیہ کردہ تو پھر اس دے مطابق موضوع دا انتخاب کریں میں کہ اس دروازے دی سخاوت دی بات شروع پہ کردہ جس دروازے دی چھوٹی تو چھوٹی خیرات دا نام جنت ہے مہربانی اور ذکر حسین یہ مجلس شبیر بڑا بختاں والا ہے وہ انسان جس نے حسین دا ذکر نصیب ہوتا ہے ایتھو حسین دی ماں مطمئن کر دیتا ہے خدا گواہ ہے کوئی حسرت باقی نہیں ایتھے نہیں پڑھیا اتھے نہیں پڑھیا اتھے نہیں پڑھیا کی ملک تے کی ملک تو باہر مدینے والے دی اس تو وڈی لاجپالی میں کی دساں بھئی اروڑی تو چاہ کے حسین ایتھے لے میں کل پہلی مجلس وچ بھی بابا جی گزارش کیتی ہے کہ مقصد کربلا سمجھنا ہے مقصد حسین سمجھن دی کوشش کریں دنیا دی بات ہے تو دنیا راضی نہیں ہوندی دنیا راضی کرن دی کوشش بھی چھوڑ دیو آؤ اس مجلس دی عزت دساں 4:17 میں تھانوں ہدیہ کردہ وہ ہوگا عمل میں جو بیانوں میں ملے گا یعنی عملاً بندے ہور ایتھو ہور ایتھو تھوڑے جا ساتھ دیو ایتھو ہور تے پھر کردار تے آؤ اسی شیعہ جڑے مجلساں کرانے ہاں اور یہ عزاداری اور یہ جوک در جوک عزادارن دا کٹ وہ ہوگا عمل میں جو بیانوں میں ملے گا یہ صرف محمد کے گھرانوں میں ملے گا مہربانی ایسم بھائی مہربانی چوتھی سطر تے تسی میں نے بڑی دعا کرو گے حیدری بھائی اس لفظ نو ذرا محسوس کرنا عمران بھائی وہ ہوگا باو جی وہ ہوگا عمل میں جو بیانوں میں ملے گا یعنی جو ایتھے اوئی عمل وہ ہوگا عمل میں جو بیانوں میں ملے گا یہ صرف محمد کے گھرانوں میں ملے گا عزت دسن لگا اس صفحے آزادی یہ کہہ کے ملک لے گئے مجلس کا تبرک لذت کے لیے خلد کے کھانوں میں ملے گا مہربانی ماتمی بولے حیدری مہربانی جی بہت مہربانی یہ کہہ کے ملک لے گئے مجلس کا تبرک لذت کے لیے خلد کے کھانوں میں ملے گا اللہ دے جہان اچ بندہ او خوش نصیب ہے اور مقدر دا سکندر ہے جنہوں اللہ ہادی علی عطا کی بندے سمجھتے نو بندہ امیر ہے جند کول کوٹھی کار روپیہ پیسہ رقبہ جائیداد نوکر چاکر یا دنیا دی دولت میرے عقیدے دے مطابق اللہ دے جہان اچ اس بندے تو وڈا امیر ہی کوئی نہیں جند دامن اچ علی دی محبت دی دولت آئے آئے اچھا جی مہربانی بھائی علی باس اصل وہ بندہ امیر ہے جس دی دامن 14 دی معرفت دی دولت ہے
میں ہر ممبر تو اپیل گزارش کیتی ہے 22 سال ایدو سوکھی ونڈ کم از کم شاید میں نہیں لبی ایتھے داد آوے پتہ لگے شرک پور والے گل دا مول پائے اور جملہ میں ہر ممبر تو ہر زدار ماتمی نو ہدیہ کر چکا بھئی روز جو ذاکرہ دن معرفت منگو کوئی پوچھ ہی لوے معرفت ہے کی سلمان دہلیز سیدات داڑی نل بہاری دے رہے بندے موڑا ہلا کے پوچھیا سلمان دہلی صاف پہ کرنے سلمان ادھے نہیں داڑی صاف پہ ملاؤ تھوڑا جا مزاج بھائی ہاتھ اچھا کرو حیدری توجہ ہے میری گزارش تے دہلی صاحب پہ کرنے سلمان ادھے نہیں داڑی صاحب پہ کرنے آؤ علی دی ولایت طاقت بڑی ہے سورہ یاسین پڑھو 22واں پارہ پڑھو گلوں دی گنجائش تے تھوڑی ہے لیکن چلو میں ایک گل کر کے قصیدہ پڑھدا مالک اللہ پیاد ہے میں اللہ نے 18,000 عالم دے علوم نو جمع کر کے امام مبین دے سینے چ رکھ دیتا مالک پہ یاد ہے 18,000 علوم نو اکٹھا کر کے میں امام دے سینے چ رکھ دیتا اور یاد رکھنا ایمان وات پریشان تو نہیں ہو رہے دنیا دی کوئی شے ایسی نہیں جڑی امام دے علم تو دور ہوئے سوچنے والے دی تو پھر کیا ہی بات ہے سوچنے والا تو پھر کچھ بھی نہیں سوچتا ساڑھے امام جا کوئی دکھاؤ تو صحیح گلہ منہ چک چک کے ساری کر دینے ساڑھے امام دے نال کوئی رلے تا صحیح کوئی ہووے تا صحیح کوئی ہے تے سامنے لے یا گلہ کیوں کرن دی لوڑ ہے اور دارائن قربان کر دے وہاں 2 ہستیاں بلندن اللہ بلند محمد مصطفیٰ بلند اہل سنت بھائی آئے ہو اسی تھوڑا شکریہ ادا کر دیا آیا کرو شیعہ دی مجلس سنیا کرو ویکھیا کرو بھی شیعہ کی آدھن آؤ جڑے بندے رولا پائے نا علی دیاں گلاں علی نو ودھائی جاندے نے اسی نہیں ودھایا اس اللہ ہی ودھایا علی نو توجہ ہے اللہ بلند سرکار ختمی مرتبت وجہ تخلیق کائنات سیداد پاک بابا بلند ہون جس فتوہ لکھنا ہے کاغذ پنسل ہاتھ اچھ رکھے میں ویڈیو کیمرے دے سامنے پیادا اللہ بلند محمد مصطفیٰ بلند باقی ہر شے علی دے قدمت اللہ شاباش انہا نوجوانہ دے شاباش جن گل نہیں سمجھ آئیے حیدری میرا موضوع ہے آج دا پنجتن پاک ختمی مرتبت فرمایا انی تارکن فیکم الثقلین کتاب اللہ و اطراتی میں 2 چیزیں چھوڑ کے جا رہا ہوں ایک قرآن ایک اہل بیت گلہ نل کھاتے پورے نہیں ہونے ہونے نا این کر کے رستے کٹ دے جاؤ جو حقیقت ہے وہ حقیقت ہی رانی پیر مرضی دے بناؤ سائیں ہوری پڑھ دے ہوندے ہیں اپنی مرضی دے پیر بنا لے تے ہر کوئی اپنے پیران دی ثنا خانی بھی کردہ ہے مندہ بھی ہے بولے نہیں تسی یار ایک پیر ہے جڑا آدھے لوگ آدھے نہیں بھئی یار میرا پیر دیوار توڑ لیندہ ہے میرا پیر جی فلاں ہر کوئی فخر ناز کر دے یہ گل میں کرن لگا سا میں رک گیا تو چلو تسی کر دیتی ہے جنہوں اللہ پیری علی عطا کیتا ہے
پھر وہ ناز بھی نہ کرے. سانتے بھائی اپنے بختاں تے ناز ہے. توجہ ہے. انہاں دی معرفت منگ لو, انہاں دے در تے جھک جاؤ. جس لے سائیاں یہ اسی پیپر حل کر رہے ہیں, کھا کے پی کے ٹر کے سو کے بول کے آگ کے پہنچا کے کو تھوڑا جا ساتھ دیں دے ہو. یہ اسی پیپر حل کر رہے ہیں. ایک کمرہ امتحان اچ بیٹھے ہیں تے جدو سائیاں روح دی شکل اچ پیپر لے لینا ہے نا, بڑے تھکے ہیں اسی بھی یار, باسیاں تے نہ لو. جدو سائیاں روح دی شکل اچ پیپر لے لینا ہے, پھر چھڑانا کسے نہیں. اجے بھی ویلا ہے, بڑی خوش بختی ہے جڑا روز دن چڑھدا پیا ہے, اس دا شکریہ ادا کرو. دنیا دی چاہت, دنیا دی حسرت چھوڑ دیو. دنیا کوئی شے نہیں جے. علی والے پلیٹ فارم تے اکٹھے ہو جاؤ. ایک پاسے پوری دنیا ہو جاوے, ایک پاسے کلا علی ہوئے. علی والے پاسے جاویں. درجات بلندوں میں نواب عارف ڈھنڈو صاحب دے, اینا لفظاں دا ثواب انہاں دی روح نو پہنچے. بڑا ہی کمال جا کلام سامنے آ گیا ہے. ایک چھلک دی ہوئی صلوات پڑھو تو میں سونا کر کے تھانوں قصیدہ سنا. آل محمد بغیر گزارا نہیں ہوتا. مرضی تیری اپنی, اللہ تن حضرت انسان بنائے, اللہ تین شعور دیتا ہے, اللہ تین عقل دیتی ہے. اے دے کولو بندے نو کام لینا چاہیے. اے نہیں آکھنا چاہیے بھی کہاں چٹا ہے تے بھئی کہاں چٹا ہی ہے. ضد دا علاج کوئی نہیں. اگر ساتھ دیو تے اردو ادب دے 2-3 شعر میں تھانوں ہدیہ کرا سہیں. یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں. بھئی تھوڑی جی گنجائش بناؤ, تھوڑے جے جاگو. یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں. یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں. یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں. یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں. یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں. یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں. یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں. یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں. وہ ہنسی دل نشیں دل ربا دست عمران کے پالے ہوئے ہیں. کیا بات ہے بھائی, ہاتھ اچھا. ساؤنڈ والے بھائی تھوڑا آواز کھولو. ہے نہیں آباد رہو. بہت مہربانی, بہت مہربانی. وہ ہنسی دل نشیں دل ربا دست عمران کے پالے ہوئے ہیں. اپنی مرضی تے پیر بنا لے, لڑائی نہیں, جھگڑا نہیں. اللہ تین شعور دیتا ہے, اللہ تین حضرت انسان بنائے, اللہ تین عقل دیتی ہے. لیکن پیر بنان تو پہلے نوکر دی گل ذہن وچ رکھی. میں پیادہ پیار کی ہے وجہ مصطفیٰ, ان کے جتنے بھی ہیں اقربا.
तबा, जिसे चाहे उसे प्यार करे, पर ये भी सोच लेना जरा, कौन सीने पे पलते रहे, कौन घर से निकाले हुए हैं। हाय हाय हाय, ओए मैं दारैन कुर्बान कर दे वहां, सलामत रहो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, या अल्लाह या मोहम्मद, या अली या पाक बतूल, या हसन या हुसैन, सलामत रहो। बिस्मिल्लाह, सलामत रहो। हैदरी आबाद रहो। बहुत मेहरबानी। कौन सीने पे पलते रहे, कौन घर से निकाले हुए हैं। भाई बंदियां कई आखना भाई वो लगन वाला कसीदा सुनांदा ना, मैनू नहीं पता लगन वाला केड़ा हुंदा है। मैनू पता भी कसीदा कसीदा हुंदा है, चाहे कोई थोड़ा बोले तो चाहे कोई ज्यादा बोले। मेरे पास वेखना भाई, तेरे सुनन दा एक मयार है। मुहम्मद मुस्तफा बादशाह दी धी दा करम है थोड़े ते दुआ दे के जा रहे हैं, एक करमशाला कायम रवे। एक लफ्ज इस्तेमाल होए कवि, की लफ्ज है कवि। कवि आदन ताकतवर। रोज बंदे सोचते हैं यार वो फलां जी उत्थे जी आज मोटरवे ते गड्डी नूं अग लग गई, वो 16-17 बंदे जी वो मर गए, क़यामत दी निशानी। इधरों जी पानी आ रहा, फ्लड आ रहा है जी, कोविड आ गया जी, क़यामत करीब है। इधर नहीं आंदा। मेरे पास वेखना, अली दा वास्ता देना। ए जेड़े बुजुर्ग नजर आ रहे हो, मेरी 70 दी कीमत मेरे तक पहुंचनी चाहिए दुआ दी शक्ल च। आओ मैं थोड़ा मयार वेखा, किस मयार ते सुन रहे हैं शरकपुर वाले। कयामत आ नहीं रही, करीब है, करीब है, कयामत करीब है, कयामत करीब है, कयामत आई लो, कयामत दी निशानी। मैं पाक मिंबर ते खलो के मैं पियादा, बस कयामत है नजदीक तेरे, यही कहता रहा हर कोई, बस क़यामत है नजदीक तेरे, में सर चली हर कोई। आ चुके हैं दर में बारवा, इसलिए वो नहीं आ सकी। क्या कभी हाथ मेहदी के हैं जो कयामत को टाले हुए हैं। कोई बैठा है दम सुनने वाला यार, हाथ बुलंद करके बोलो हैदरी। क्या बात है। सलामत रहो, सलामत रहो, आबाद रहो। मेहरबानी। क्या कवि हाथ मेहदी के हैं जो कयामत को। जेड़े नौजवान बैठे हो थोड़े मिजाज का शेर आ गया, जो कयामत को टाले हुए हैं। खैबर दा मैदान जेड़ा हुण नौजवान ना बोले फिर वो आया क्यों है। गल खैबर दी शुरू हो गई। मेरे पास वेखना भाई, 39 दिन गुजर गए, 40 दिन बच गया ते नबी देवे अलम ते जेड़ा जावे मरहब को भेड़ा जा मुंह कड्डे बारी चुते आखे आवा। ये अलम सट के दौड़ ला देन। की माहौल बनना है मैनू नहीं पता। ये दो सौखी गल कोई नहीं। खैबर दे हवाले नाल खत्मी मरतबत ने जी गल की, आवाज दे के गल कड़ी याद देना है। जमाने के मुश्किल कुशा सुबह होते ही खैबर में हाथ कदी किसी कुत्ते का मोहताज ना होवे। हाथ चक के बोलो अली हक। सलामत रहो। जेड़ा टुक्कर हसन दे बाबे दा खांदा है हाथ उच्चा करे, पूरा शरकपुर सुने बोले हैदरी।
آؤ اللہ واسطے بھائی لفظ آیا نہ ہوئے اللہ دی کلی رحمت وجہ تخلیق کائنات رحمت للعالمین گل کیڑی کیتی ہے زمانے کے مشکل کشا صبح ہوتے ہی خیمے میں آیا زمانے کے مشکل کشا صبح ہوتے ہی خیمے میں آیا آکے رکھ لے فرم بھی میرا حفاظت انہیں لے کے جا ساتھ میرے ہیں جتنے جری سب کے سب مرنے والے ہوئے ہائے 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 سلامت رہو سلامت رہو بولو کو طبیعت لگی ایک سطر میں پنجابی دی پڑھا ہوندے بوئے تے جھک جہندے بوئے دے اتے کیسے دی تھوڑ نہ ہوئے یہ دو سوکھی گل ان کتھو لے آواں ہوندے بوئے تے جھک جہندے بوئے دے اتے کیسے دی تھوڑ نہ ہوئے ہوندے بوئے تے جھک جہندے بوئے دے اتے کیسے دی تھوڑ نہ ہوئے ہوندے بوئے تے جھک جہندے بوئے دے اتے کیسے دی تھوڑ نہ ہوئے پرے پنچایت دے بندے بیردار لوگ بیٹھے ہو گل لطف لینا گل دا اللہ واسطے بھائی جہندے بوئے دے اتے کیسے دی تھوڑ نہ ہوئے بندے تا بندے رہ گئے نبیاں رسولہ وچ جیندہ کوئی جوڑ نہ ہوئے سلامت رہو بھائی حیدری عابد حسین نعرے دا جواب دے حیدری آباد رہو قرآن دی تلاوت آباد رہو بھائی وستے رہو ختم قرآن دا ثواب بادشاہ علی دا نام چاوین تھوڑ نہ ہوئے جوڑ نہ ہوئے لڑائی نہیں جھگڑا نہیں اللہ تین عقل دیتی ہے دے کلو کامل ہے شیعہ قوم دے بچیاں دے پیچھے نہ پے سانو یا علی یا حسین کرن دے خیرات اچداد منگی نہیں بناوٹ تسنو دی ذاکری دا قائل ہی نہیں بندہ شیعہ ہوئے تے ٹکر حسن دے بابے دا صدقہ کھاندہ ہوئے تے بیٹھا مجلس ہوئے تے ہوئے بھی جیندہ شیر پچا کی میں جاوے گل میں کرنی ہے فیصلہ تو کری چپ ازمام میں مہر ازمام قائم دی کچھاری غازی دا بارا آمیر ویر سوٹا صحیح جیڑے حق منگتے نے منگ دے جو میرا تا او نال کیوں تک لے کیا بات ہے بھائی ہاتھ اچھا کرو حیدری آباد رہو وسدے رہو نسل دی خیر ہونے بھائی پیر ناظم شاہ جی دعا دے دینا جتھے بیٹھے ہو میرا دھیان ہون پی ہے ونڈ کر لینا پرے پنچایت دے بندے اتنا بولی جو اگلے سفرچ میں دعا کر دا جاواں سوچتا صحیح جیڑے آپ منگتے نے منگ دے گا جو میرا تا او نال کیوں تک لے فدق دے چورا والے رستے تے چلتے تے تو دکن کیوں وال لے رستہ چنگا ہونا ہے جیڑا جنت نو جاوے وچ کوئی موڑ نہ ہوئے
بڑا مارے مسلمانہ علی دیاں دھیاں نو حد مک گئی ہے. میں آنکھیں بڑا مارے ہے. محرم 10 دن عزاداری گزار کے تسی بیٹھے ہو. درجات بلند من قبلہ محمد عباس کمی صاحب دے بھلا ہوئے سید جو ہے تسی اس مرحوم دا جملہ یاد آ گیا ہے. زن و مرد دی ہائے نکل جاوے وہ پڑھ دے ہوندے دعا منگیا کر شاءاللہ اس گھر نو آگ نہ لگے جتھے پانی نہ ہوئے. میدارین قربان کر دے گا بھلا ہوئے تھوڑا. اہل سنت بھائی تسی گل سن لینا بھائی وہ پڑھ دے ہوندے آئے دعا منگیا کرو شاءاللہ اس گھر نو ڈاکو نہ پوین جتھے چھوڑا میں نالا کوئی نہ ہوئے. او میدارین قربان کر دے وہاں. اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ. یقین ہے میرا جڑا اپنے آرام چھوڑ کے آئے بیٹھے ہو کالے کپڑے پا کے یقیناً مکانی تے ماتمی پرصدار بن کے بیٹھے ہو. اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ. میں تین 2:17 سنان لگا رکھ ذرا شام غریباں ذہن چ. جیڑا رو نہیں سکدا وہ سوچتے سکدا ہے نا ایڈا وڈا گھر ہے مسلمان نہ لٹیا کیویں. بھلا ہوئے تھوڑا سیدزادہ. عباس مرا کے غریب ہو گئی دھی علی دی. میں واللہ کچھ اور پڑھنا آئی لیکن تیرا مزاج ویکھ کے میرا دل کر پہ ہے تینو علی دی دھی دی غربت سناواں. اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ. اس لیے اوہ میدارین قربان کر دے وہاں. میں کہ عباس مرا کے غریب ہو گئی. چلو 2 لفظ میں تفصیل نال پڑھن دی کوشش کردہ. میں کہ عباس مرا کے غریب ہو گئی دھی علی دی. اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ اس لیے جلتے ہوئے خیموں میں گھبرائی نہیں. بھلا ہوئے چاچا جی انشاءاللہ کسی اپنے غم میں نہ رہو جڑے ہلکے دے ماتمی آئے کر کے دو. سیدو میں تھوڑی بانی دا بالا 17 اوکھی شروع کر کھڑا. دعا دی مدد دیوے سید میں پرسہ دار بن کے پرسہ دینا تسی پرسہ لے لوے. ایک لفظ ایک تندساں شام غریباں کی ہے جڑے بندے آدھن نے شام غریباں شیعہ پتہ نہیں کی کر دیں بھائی. بڑے قدیمی عزادار نظر آ رہے ہو سکتا ہے. اور میں جتھے بھی پڑھے اس تو اگے میں نہیں پڑھیا اس تو اگے میں نے پڑھ نہیں دیتا عزاداراں
ذرا محسوس کری تے گھر تک رومن واسطے اشارہ کافی ہے. میں تھوڑا واسطہ دینا حسین دیاں ضرباں تے کٹیاں ہوئیاں رگاں دا. ماما بہنا دھیاں ماتمی عزادار سادات و مومنین مکانی تے پر صدار بن کے آئے بیٹھے ہو. آتوں بھی پن میں بھی پندہ تے واسطہ دینا اندر والے باہر والے جت کوئی میری آواز پہ سن دے. بچیاں دی خیر ہے لیکن کوشش کرنا بچیاں تے بھی کنٹرول ہوئے. گن کے نہ انگلاں تے 10 تو 12 سیکنڈ جتنے اس بارگاہ دی حدود وچ لوگ بیٹھے ہو کوشش کرنا. میں واسطہ دیتا ہے حسین دیاں کٹیاں ہوئیاں رگاں دا تیرے ساہ دی آواز بھی نہ آوے. لجتن سمجھ آ گئی ہے تے اے شام غریباں. بڑا وڈا امیر ہے بندہ جندی ہائے نے نکلی شرک پور دے غیرت مندہ 84 یتیم آئی سڑے ہوئے خیمیاں دے نال بیٹھے آئے تے ایک دوسرے نوا دے آئے اچھا نروے آئے جیسا چھڑانے انہیں بازو کٹی گئے. مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی اللہ راضی ہو بہنا نصیب ہو. آفرین مجلسی پوری ہو گئی اوہ میدہ رہن قربان کر دو. 84 یتیم سیدان دا چودھاروں خیمے انو آگ لگی ہوئی تے ڈرے ہوئے بال بیٹھن خیمے دے نیڑے سڑے ہوئے خیمے دے کول بے کے تے رو رو کے ایک دوسرے نو آدن اچھا نروے آئے ساڑا غازی مارے آگے. مرحبا مرحبا انشاءاللہ کسی اپنے غم میں تھوڑی ہائے نہ نکلے گا. ضروری نہیں ہے ذاکر سخت پڑے اور ریان پڑے تاں مومن ماتمی دی عبادت ہوئے. کوشش کرو. میں کل بھی گزارش کیتی ہے میں آج بھی اپیل کردہ ایسی انگلہ نو تسی جس لئے محسوس کرو گے نا کیفیت نال تھوڑی بے ساختہ ہائے نکلے تھوڑو آنسو نکل آوے. اے ادب دا لفظ ہے تے میں نو سید دعا کر دیں. کدی سوچے تسا علی دی عزتہ والی دھی 18 بھیراواں دی بہن حسین علیہ السلام دی عدی بھائی وال ایڈیز دا علی دی دھی آئی نا اور بی بی دا خیمہ او خیمہ ہائی خیمہ تطہیر جیس خیمہ شرک پورا لیا حسین جیسا امام بھی بغیر اجازت اندر نہیں ویندہ. کی میں پڑھا مصائب تکی نے تیری ہائے نکلے لایا قرآن میں ہاتھ رکھ دینا جس خیمے چ حسین تے عباس بغیر اجازت اندر نہ ویندے اس خیمے چ بڑی توہین نال شمر داخل ہوئے. سر جھکا لے جے تیری ہائے نے نکلی ہو میں دارین قربان کر دے من سید عطا. اس کتے نے قدم چاہے علی دی دھی نے ہاتھ کنات نہ لگ گئے مدینے تو منہ کر کے پہیا دیئے نانا اپنی امت کو روک میری چادر نہ لٹے میں اپنے دور دی مطلوب. مرحبا بھائی مرحبا بھائی آفرین بھائی انشاءاللہ کسی اپنے غم میں نہ رہو. ہوئے میں دارین قربان کر دے ماں. علی دیاں جائیاں توڑی عزاداری توڑا پرسا قبول فرما لوں. حمید پتر مسلم دا آدھے میں ویدہ پیاں دور تو خیمے انو آگ لگی ہوئی. آدھے میں ڈٹھا ایک بی بی ہے جڑی بل دے خیمے آن دے پاس ویندے آدھے سیک بڑا ہے واپس آوے. ایڈے مجمع میں قدیمی عزادار دی زیارت بابا جی کرنی چاہنا جت بیٹھے ہو ہائے انج کرے جی میں جنازہ اٹھتا پیا ہوئے. حمید پتر مسلم دا آدھے میں جرت کر کے کوشش کر کے تے قریب گیا اکھا میں جھکا لیاں ہاتھ میں بن لے تے گردن جھکا کے تے ہاتھ بن کیا کہ بی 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 اگر کوئی تیری قیمتی شے اندر رہ گئی امتحان نہ لینے تے نہ دینے آئے تے سارے پرصدار بن کے نا بابا جی اگر کوئی تیری قیمتی شے اندر رہ گئی تے بی بی میں تینوں واسطہ دینا اس چیز نو رہن دے. اگ بڑی تیز لگی ہوئی ہے شاللہ شیعہ نہ ہوئے جدی ہائے نہ نکلے یہ لے آکھے نا میں واسطہ دینا جیڑی بھی قیمتی شے رہن دے مٹی تے متھا مار کے آدھی یہ تیرا لگدا جو بجنا. شاباش انہاں نوجواناں دے شاباش نوکراں بابا آفرین کرلا کے بھائی اگلے سال اورو سی جڑا ہو سی جوانی نصیب ہوئی ٹھڈا صاحب بھر کے آدھی یہ تیرا لگدا جو کچھ نہیں
حمید آدھے میری گل سن کے ہکو وار آسمان دو منہ کر کے آدھیے یا علی یادے بلدے ہوئے خیمے داخل ہو گئی جڑے روندے نہیں ہائے تے کر سکتے ہو آدھے میں ویدہ ہی رہ گئے ہیں جس لے گئی تے ہتھوں خالی جس لے واپس آئی تے کانتے بھلا جن سمجھ آ گئی ہے ایک جوان چایا ہویا جنہوں مٹی تے لٹا کے تلیاں مل کے مقتل دو منہ کر کے آدھی حسین تیری نسل بچائی کربلا آئے بھائی کربلا آئے وہ شام غریبہ دیا لٹیاں یا بیویاں تیرا پرسہ قبول فرما او میں دارین قربان کر دے بس مجلس پوری ہو گئی ہے تھے انشاءاللہ کسی اپنے غم میں تیری ہائے نہ نکلے تلیاں مل کے آدھی سجاد جاگ زمانہ وسدہ پہ سن لٹ پہ گئی سجاد اٹھ ویکھنا ماں دی چادر لے گئی تاریخہ دیئے انہا بغیرتا خیمیاں نو اگ لائی سیدہ نے بال انج نکھڑے جی میں تسبیح دا دھاگا ترٹ جاوے تے دانے کھن میں دے اس علاقے دے غیرت منداؤں اچھرنی آلیا بلدیوے خیمیاں دے پاسے دٹھا وط نجف دموں کی تا گل میری ہلکے دمات میں سنے تے آن دی ماں وین کر کے پیا دیئے نہیں آگ بجھ دی تیندیاں دھیاں تو ساتھی کار بابا امداد روکیا دیئے اوکھے ویلے آئیو دھیاں تو پہو آندن پھیکے یادے دھی دا پیو جت بیٹھے ہوں دی آئے نکلے وین کر کے آدھی معصوم سکینہ میں نو نہیں لب دی ہن چوکھے شولے بھادے مٹی تے متھا مار کے آدھی مجبوری کی دسا میں تلیاں مال مال آئیو تھاک گئیاں نہیں آنکھ کھولی سجادے سرت ماتم دا پرسا جڑا ہلکے دا ماتمی ہے ممبر دی قسم ہے چاچا کمبر 2018 میرے کون 6 سفر دے پیر ذریعت عمران شرازی مجلس بڑی آئی ایو جوین کیتا مجلس کربلا دا منظر بن گیا ایک ماتمی آئی جڑا ماتم کردہ ہویا اٹھیا رو کے آدھے سیدادہ تو جو گل کیتی ہے بی بی آدھی ہے نہیں آگ بجھ دی سیدادہ تینو حسین دی ازربان آواز میں سان ڈرسا آگ بجھی یا کوئی نہ میں پتھرہ دادا میں نہیں سیدادہ وین کر کے آدھائی بجھی آگ اویلے جدہ ساڑ گئے خیمے سادات یوزا مدے سارے وچ والدی بھادے آئیو آن دی ماں پاؤں ساد اپا سکمارے جن سمجھ آوے اندہ ہاتھ سینے تے یا سارتے آوے اپاس دی لاش دا پاس وے کے رو کے آتی آئی تینو پترہ ماں گپلیں دی رئیاں لا پیڑ دوی رو ادھارے روک بین کر کے آتی آئی میں نو دھی شبی ردی نہیں لب دی پردہ میں بسم اللہ کرا نوکرہ اچھا جے ماتم تے جڑ گئے ہوتے کنیوسی نہیں کردا ایک وین دی اجازت منگدا کل اوروں سی جڑا ہو سی شرک پورا لیا قیامت اب جی کرا نوکرہ وین کر کے آن دی ماں پیا دیئے تینو پترہ گپلیں دی رئیاں لا بھیڑ دوی رو ادھارے وین کر کے بی بی آتی ہے میں نو دھی شبی ردی نہیں لب دی پریشان پردہ دارے گھر تک رونا ہی توین دی اجازت منگنا جتنے سید بیچے ہو اوہ میں مر جانا شمر پہ غیرت نے ظلم دنال آن دی ماتی چادر لائیے سید معاف کریے چادر نیزے دی چونتی آئیے آلیا مٹی تے جھن پئی توین کر کے پیا دیئے جیل لوٹ لئیے چادر میں کو قتال چکار فرمایا جائی زہرائے بی بی آتی ہے میں غیرت ہاں
ہاتھ نہ بنو نہ کرا مجلس ہے تے پوری ہے چاچا کمبر ایتھے بھی چھوڑ دے وہاں تے دعا پہ دے دے ہو لیکن وینوں پڑ جاواں جائے تے شام علی بی بی دی مہر لگی ہوئی ہے اوے ماتمی جوانوں بڑے ظلم دے نال اس معصومہ دے بندیاں چ ہاتھ پایا اس درے چ ہاتھ پایا لفظ میں حوصلے نال آکھنا ہے تے جندے گھر 5-7 سال دی دھی ہوئے اس بندے دی ہائے دی آواز میرے کنہ تک شانی ضرور آوے تے سید معاف بھی کر دینا 12واں امام زیارت نائیت فرمیندہ میرا سلام ہوئے کربلا دی چھوٹی شہزادی تے جندے دوران دے کنڈے نہ کھلے تے دور رہ گئے واہ واہ بن گئی یہ کربلا بی بی آدھی سکینہ کیوں رون دیئے رو کے آدھی رون دیئے ویر مرا کے وسدی دنیا رون دیئے ویر مرا کے وسدی خیر بھائی ہر بندہ یا سر تے ہاتھ رکھے یا سینے تے تینو ماتم دا سلام ملے سید و یہودی آواز آیا سکینہ رون دی کیوں ہے جڑے دھیاں دے پیو بیچے ہو مٹی تے متھا مار کے رو کے آدھی کیویں نہ رواں قاسم اکبر اصغر کو سے گئے اکبر اصغر کو سے گئے بھین دے نال سارے رس گئے بھین دے نال سارے رس گئے بیٹھیاں ویر کو آگے بچتی ایک وین دی اجازت دیں دے ہو مجلس میں پڑھ کھڑا مارن مقصد نہیں اوہ شرک پر دے غیرت مندہ جنی اپنی اللہ دے اس بندے دی ہائے کیویں نہ نکلے چاچے دی لاش دے آئی ہے بین بانوان دے لاش رتی ہے معصومہ چاچے تے جھڑ پئی غازی آدھے سکینہ تیرے کنہ چخون کن کرے بندہ جنے گھر بھی ہوتی ہائے نہ نکلے وین کر کے آدھی چاچا کیا دساما اٹھ چاچا ذرا بیک تو حالے اٹھ چاچا ذرا بیک تو حالے ہن میں دے رخسار لال ہائے ہر بندہ یا سر تے یا سینے تے ہاتھ مارے مجلس پوری ہو گئی آج گھر تک رو نہیں تے کوین دی اجازت منگدا زمین کربلا نو بھمبایا آواز دے سکینہ اللہ دے نام تے دسا اے دے اوکھے تے دکھے وین کیوں کرے ہائے کریے اللہ واسطے مٹی تے متھا مار کے اصغر دی بہن دی وے چاچا دعا مانگ انشاءاللہ میں مار ونجا آواز دے سکینہ موت دی دعا میں کیوں پئی منگ دی اور جڑا ہلکے دماتمی ہے سب دے بال کھول کے چاچا دی میرے باتویں دے لاش تے جھڑ پئی تے بین کر کے حسین دی دھیا دی کیا دسا میں دیتا نے زہرا دی تھی کو دیتا نے زہرا دی تھی کو آہدا ہے ہن ساڈ غازی کو آہدا ہے ہن ساڈ غازی کو چادر دے وچ ہاتھ پا کے آواز دے چاچا تیرے لہن ہلائی سانو موت پہ گئی ماتم حسین